اللہ نہیں کوئی مگر اللہ، نہیں کوئی مگر اللہ، اللہ محمد رسول اللہ۔ اللہ تو علاوہ الہ کوئی نہیں، اور کملی والے محمد رسول اللہ، اللہ نے رسول ہیں۔ او کملی والا جدی بارگاہ وچ میں بھی درود واسطے آیا ہاں، تسی بھی آئے ہو مرد و خواتین۔ او میرا کملی والا او کریم نبی ہے میرے سجنا جی، اللہ توفیق دیوی مدینے جاویں اپنے نبی تے درود پڑھیں، کملی والا سن دے تے کدے توفیق نہیں غریب مدینے پہنچ نہیں۔ میرے نبی نے فرمایا غم نہ کری، دنیا دے کسے کونے تے بیٹھا ہویا میں میرے تے اگر محبت وچ ڈب کے درود پڑھیں گا، میں گنبد خضرا وچ بیٹھ کے براہ راست تیرا درود سناں گا۔ آ جاویں تے سونے تے سواگا تے کدے نے پہنچگنا تے غم نہ کری، میں تیرا درود سناں گا۔ شرطے وے محبت وچ ڈب کے پڑھ، گم ہو کے پڑھ۔ او کملی والے دے غلاماں مبارک ہووی، تو انسان ہے، اللہ نے تینو اشرف المخلوقات پیدا کیتا وے، تیری تے شان ہی وڈی ہے، تیری تے زبان ہی بڑی وڈی ہے، تیرا تے کلمہ ہی بڑا وڈا وے۔ ہاں ہاں میرا نبی تیو وے جڑا پتھراں دیاں بھی، جانوراں دیاں بھی، لکڑ دیاں بولیاں بھی جاندا ہے۔ تو تے انسان ہے، تیری تے بولی بڑی وڈی ہے، تیری تے شان ہی بڑی وڈی ہے، تیری تے زبان ہی بڑی وڈی ہے۔ شرطے وے کہ اللہ دے رسول دا ذکر بولے، تیری زبان بولے بڑی وڈی ہے۔ کملی والا تے ہر چیز دیاں بولیاں جان دے، پہچان دے۔ ایک گل میری نہیں آ، میرے بھائی بابر نو شاہی نے آخری مولا علی دا کلام پڑھے ہے، اسے گل نو حضرت مولا علی بیان کر دینے، میں نبی نال سفر پیا کر دے، پہاڑاں دے درمیان میرا نبی اگے اگے پیا جاوے، میں پیچھے پیچھے پیا جاواں، جنہ پتھراں تے کائنات دا والی اپنا پیر مبارک رکھ دے۔ علی کہندے نے میں پیچھے ہولی ہولی انہاں پتھراں نو مبارک پیا دینا، کڈیاں مقدراں والے او رسول دا قدم آئے۔ نبی پاک جنہ پتھراں تے پیر رکھنا، میں انہاں نو ہولی ہولی پچھو مبارک پہ دیواں۔ علی کہندے میرا نبی اگے اگے، میں پیچھے پیچھے سرکار نال پیا جاواں، نبی نال پیا جاواں۔ رسول اللہ دے پیر پتھراں تے پہ لگ دینے، ہائے پتھر بھی پہ بول دینے، علی مبارک پہ دین دینے۔ کون کملی والا رحمت للعالمین نبی ہے، کہن والا بیا کہندے تو نہیں تکیا اجے محبوب میرے نو، او جنو ویکھ کے چن شرماوے، جیو پیر زمین تے رکھدا تے دھرتی لپھ دی جاوے، جے ہتھاں نو پھلاں وچ رکھ دے، ہتھ نال پھلاں رل جائے، جیو سیرے چمن نو جاوے، سارا گلشن سی سے نواوے، جے ول کھولے زلفی اپنی دا، تیرا ہی راہ بھول جاوے، اوے ادھی راتی دن چڑھ آوے،
جیو مختوں نقابے اٹھاوے توبہ ایدا اوے حسین مائی دا جدی جال جلی نا جاوے علی کہنے میں مبارک بیا دیواں چل دیاں میرے کنہ وچ آواز آن لگ بئی کوئی بڑے پیار نال بیا کہنے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ الصلاۃ والسلام علیک یا حبیب اللہ علی کہنے نے میرے کنہ وچ آواز پائی میں سجے تکیا کھبے تکیا اگے پچھے تکیا آواز ہوں دیئے پڑھن والا نظر نہیں پیا ہوندہ آخر مجبور ہو کے میں رسول اللہ دی بارگاہ وچ عرض کی تھی سونیا میرے ماں باپ قربان ہو جان درود پڑھن والے دی آواز ہوں دیئے پڑھن والا نظر نہیں پیا ہوندہ اے کونے واہ نبی تو سارے آدیاں پہچان رکھنا میں کملی والے نے فرمایا علی جی آقا فرمایا پہاڑ دی چوٹی تے سفید رنگ دا بڑا پتھر پیا ویکھنے جی کملی والے ویکھنا پیا ماں نبی پاک نے فرمایا جڑی تیرے کنہ وچ آواز بھی ہوندی ہے او پتھر میں محمد دے درود بھی آوردے واہ رحمت للعالمین نبی آئے آئے کملی والا پتھراں دی آواز بھی جان دے اے تے ہووے غالباً کسے سنگی نے ذکر کیتا ہے مولانا امین صاحب نے یا اور کسے سنگی نے ذکر کیتا ہے ہائے ہائے اے پتھراں دا ذکر ہوئے در ابو جہل آیا مٹھی وچ بند پتھر کنکریاں وٹے نکے نکے روڑے لے کے کہندے محمد جی اللہ دا رسول ہے دس میری مٹھ وچ کیے رحمت للعالمین نبی نے فرمایا اوے جہلاں دیا پیوا اوے جہلاں دے باپ ابو جہل اوے جہلاں دا باپ اے کوئی وڈی گل نہیں میں دساں جے کدے تو کمیں تیری مٹھ والی چیز بول کے دسے میں کونا تو نہیں پہچانیا جے کمیں تے بولے ہائے ہائے انہیں کیا کمال ہو جائے گا سرکار نے کیا ذرا کنہ نال لے کے جانا ابو جہل نے اپنی مٹھ کن دے قریب کی تھی مٹھ وچ بند کنکریاں وٹے بھی پہ پڑ دینے اوے ابو جہل تو منے یا نہ منے پر میں تے جاننا میں کڑیاں شانہ والا وے حق لا الہ الا اللہ پتھر پہ پردے نے پڑھیے لا الہ الا اللہ رسول اللہ نے کیا ابو جہل تکیاوی اے بھی پہ بول دینے گواہی پہ دے دینے تو جانے یا نہ جانے پر پتھر بھی جان دینے میں کونا میں اللہ دا رسولاں اوے کملی والا بولیاں جان داوے میرے نبی دا دربارے عام بندے نہیں جان دے سرکار دی بارگاہ دے اندر اونٹ آ گیا بڑبڑاؤں دے میں کیا تسی بولو نبی تے درود پڑھو نبی کیوں نہیں سنے گا نبی تے ہر کسے دی بولی سندہ اونٹ آ گیا کریم نبی نے فرمائے دے مالک نو بلاؤ جلتی صحابہ بلا کے لے آئے سرکار دے غلام کہندنے اونٹ بڑبڑایا اسی باقی اونٹاں دا بڑبڑانا بھی سننے آسانو تے ہی پتہ ہے کہ بڑبڑان دینے پر کملی والے نے کیا ہوئے اونٹ دیا مالکا تیرا جانور میری بارگاہ دے اندر آن کے تیری شکایت بیا کر دے انہیں میرے نل گل کی تھی میں دی گل سنی ان تینوں بیا کہنا انہیں شکایت کی تھی کملی والے میں ضعیف ہو گیا بوڑھا ہو گیا
کملی والیا میری سکت ہو نہیں رہی، میری جان ہو نہیں رہی، حبیبی یا رسول اللہ میرے مالک نو کہو نا تواڈی بارگاہ وچ تاں آواں کہ رحمت للعالمین جہاناں واسطے رحمت بن کے آئیو، ممی تواڈی بارگاہ وچ آیا واں، میرے مالک نو کہو نا کملی والیا میں ضعیف ہو گیا واں، ہڈیاں کمزور ہو گئیاں نے، میری سخت جان ہو نہیں رہی، سونیا میرا مالک مینوں چارہ گھٹ دین دے، میرے تے وزن زیادہ لددا، سونیا جدو جوان سا زور والا سا زیادہ بوجھ چک لیندا سا، سونے حبیبی یا رسول اللہ ہن کمزور ہو گیا واں، ہن میرے اندر وہ طاقت نہیں رہی، میرے مالک نو کہو نا میری جان دے مطابق میرے تے وزن لدیا کر، نالے مینوں چارہ بھی ٹھیک دیتا کر، کیونکہ چارہ کم دیندا وے وزن زیادہ پاندے، میرے نبی نے جدو مالک نو کیا عرض کیتی کملی والیا عمل ہوے گا، واہ کریمہ تے مہربانہ تو تے جانوراں دیاں بولیاں بھی جاننا میں، میرے کریم نبی رحمت للعالمین نبی ہجرت والی رات جدوں پیارے ابو بکر نال وادی مکہ چوں نکلے، غار سور وچ قیام کیتا، کئی سالاں تو انتظار وچ بیٹھا ہویا، سب جدوں ڈنگ ماریا باہر نکلیا، میرے نبی دی بارگاہ وچ نے اپنی زبان ہلائی، منہ چوں زبان سب نے باہر کڈی، رسول اللہ مسکرا پے، ابو بکر عرض کر دینے آقا مسکرائے کیوں، مینوں زہر چڑھ گئے، میرے نبی نے کیا ابو بکر غم کیوں کرنے، زہر ہون چلا جائے گا، پر جڑا میں مسکرایا ماں میں سب دی بولی تی ادا تے مسکرایا ماں، یا رسول اللہ کی پیا کہندے میں تے صرف تکیہ زبان بار کر دے، نبی پاک نے کیا ابو بکر نے میرے نال گل کیتی ہے، حبیبی یا رسول اللہ آسے آسے عمر گزاری تے جلے خار ہزاراں پر مالی باغ نہیں ویکھن دیندا، اے آیاں جدوں بہاراں، ابو بکر سب پیا کہندا سونیا میں ڈنگ زہر واسطے نہیں ماریا، تکلیف دین واسطے نہیں ماریا، میں تے دیدار واسطے مجبور ہو کے ماری ہے، جڑی ابو بکر نوں تکلیف ہوئی ہے قصور میرا نہیں، اللہ نے میرے زہر ڈنگ وچ زہر جو رکھیا وے، سرکار نے کہ ابو بکر میں دی ادا ویکھ کے مسکراندا پیا واں، ایدی زیارت بھی قبول لیا نا، لب مبارک لگایا فرمایا جا تیرا درد بھی دور ہے، واہ کملی والیا میں تو غلامہ دیاں بولیاں کیوں نہ جانے کیوں نہ سمجھے، میرے نبی کہندے میں بولی جان داواں، او میرے ویرو مسجد نبی شریف میرے کریم نبی ممبر تے خطبے واسطے آئے، مسجد نبی وچی خو پکار پہ گئی، صحابہ کہندے رون دی آواز آندی ہے، رون والا نظر نہیں آندا، رحمت للعالمین نبی ممبر تو نیچے آئے، آن کے کھجور دے مڈ تے ہاتھ رکھیا، پرانا تنا پرانا مڈ کھجور دی مڈی ہاتھ رکھیا، رونا بند ہو گیا، رحمت للعالمین نبی نے فرمایا صحابہ ایک کھجور دا تنا میری محبت تے جدائی وچ بھی روندا، کملی والے لکڑ دی زبان بھی جان دینے، سرکار نے کیا چاندہ کیے سونیاں توڑا ساتھ چانا ماں، میرے نبی نے کیا اچھا کیا یاد کریں گا، جمعہ دی نماز تو بعد صحابہ پٹ کے نو میرے ممبر دے نیچے دفن کر دیو، اوے ہنانا دنیا وچ بھی میرے نال رہے گا، قیامت دے حساب و کتاب تو بعد جنت وچ بھی میرے نال رہے گا،
وما أرسلناك إلا رحمة للعالمين رحمت للعالمین نبی اوے تکو نہ پتھر بھی نبی تے درود پہ پڑھ دینے آئے جانوراں دیاں بولیاں بھی پیا جان دے درختاں دیاں گلاں بھی پیا سن دے جی جی میرا نبی اوے غلاماں جے تو درود پڑھے پیار نال اپنے نبی دی محفل سجاویں کملی والا کیوں نہیں سنے گا پھر کیوں نہ کہہ دیاں کہ کی نہ کیتا یار نے ایک یار واسطے رب میں فلاں سجایاں نے سرکار واسطے رب میں فلاں سجایاں نے سرکار کئیان روز ہوں دینے دیدار آپ دے کئیان روز ہوں دینے دیدار آپ دے اور کئی ترس دے رہندے نے دیدار واسطے میرے عزیز نقیب محفل غالباً میں آیا بیان کر رہے سن آئے حضرت عبد الرحمن جامی گئے روک دیتا گیا کملی والیا کیوں روکیے روک دیو جس محبت دی منزل وچ جامی آ رہی ہے اگر اسے منزل تے میری قبر تے پہنچ گیا ادھی محبت دا تقاضا ہے وے اٹھ کے ملنا پوے گا روک دیو کچھ گھڑیاں گزر جان گیاں منزل تبدیل ہو جائے گی کئیان روز ہوں دے کوئی کملی والے دے روزے تے سویرے اٹھ کے روز داڑھی نال جھاڑو دین دے نبی دی حدیث پڑھان دے سرکار نے کیا جا ہندوستان چلا جا خواب آئی گل آئی گئی کر چھوڑی دوجا دن آ گیا تیجا دن آیا سرکار نے کیا جاندہ کیوں نہیں آقا دل نہیں کردہ مدینہ چھوڑ دیا اے روزے دیا لہراں پیراں بہاراں کتھے ملن گیا فرمایا جا میرے دین واسطے ہندوستان چلا جا پہلے میرا روزہ ویکھنا میں اج تو بعد ہر روز راتی مینوں آپ ویکھیا کریں گا کئیان روز ہوں دینے دیدار آپ دے کوئی ایسا وے احمد رضا او دا نام مدینے وچ حاضری ہو گئی درود پاک بڑھیا عرض کیتی آقا میں احمد رضا آیا وہاں کملی والیا بریلی دا رہن والا وہاں ہندوستان میرا ملک ہے میں مادر پدر آپ دا غلام میرا دادا بھی آپ دا غلام ہے میرا پردادا بھی آپ دا غلام ہے میں بھی آپ دا غلام آقا دنیا مدینے آپ دے روزے تے قبر نو ویکھنا ہوندی ہے میں روزے تے قبر واسطے نہیں آیا میں آپ نو ویکھنا چاہنا 3 دن روندے رہے 3 دنوں تو بعد کرم ہو گیا جاگ دیا دیاڑی دی عالم وچ روزے رسول تے کھلوتی ہوئے نے احمد رضا فرماند نے نبی پاک دی زیارت ہو گئی ہے کئیان روز ہوندے نے دیدار آپ دے کوئی ایسا وے نبی پاک دا وصال ہو گیا چند دنوں تو بعد دور دا رہن والا کوئی بدو مدینے وچ آ گیا کہندے میں اس آیت نو پڑھ کے مدینے وچ آیا ہاں وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ واستغفر لهم الرسول لوجدوا الله
بررحیم کہ لوگو جانا تے ظلم کر بو توبہ دا خیال آ جائے میرے نبی دی بارگاہ وچ چلے جاؤ تسی بھی منگو گے یار بھی تواڈے متعلق چوارج کرے گا میں اس نیت نال مدینے آیا وہاں نبی دا نام سن کے صحابہ نے کیا یار بڑے افسوس دی گل ہے گل مقدراں دی سرکار دا وصال ہو گیا ہے چل کوئی گل نہیں تو کلمہ پڑھنا چاہنا میں نا توبہ کرنا چاہنا ہے نا انج کرنا سیدنا صدیق اکبر دے ہاتھ بیعت کر لے انہیں کیا گل ہاتھ بیعت دی نہیں میں نیت رسول دے ہاتھ وچ دین دی لے کے انکار نہیں ابو بکر نہیں صداقت ہو لیکن نیت لے کے آیا ماں میری نیت کدھر جائے گی میرا بھرم کدھر جائے گا میرا صبر کدھر جائے گا بڑی کوشش دے بعد بھی نہ منیا لوگ پکڑ کے علی کو لے گئے سونیا ہن تو ہی شریعتہ زیادہ سمجھنے کیونکہ رسول اللہ نے کیا لوگو میں علم دا شہران علی دا دروازہ ہے اے بندہ مندہ نہیں پیا زدی پہ گیا بدو رہن والا کہندے بیعت کرنی ہے نبی دے ہاتھ کرنی ہے والی تیری عظمت تو قربان تسی جان دیو علی پکڑ کے نبی پاک دی قبر مبارک دے آگئے عرض کیتی آقا دور دا رہن والا بدوئے سمجھایا بے پر سمجھدا نہیں کہندہ میں نبی دی حد بیعت کرنی ہے آقا میں لے آیا ہن تسی جانو تے بدو جانے اتنی گل علی نے کئی رسول اللہ دی قبر مبارک چوں رحمت للعالمین نبی دا ید اللہ والا ہاتھ باہر آ گیا نبی پاک دے ہاتھ بیعت کر دے کئیان روز ہوندے نے دیدار آپ دے اور کئی ترس دے رہندے نے دیدار واسطے کئی ترس دے رہندے نے دیدار واسطے رب میں فلاں سجائیاں نے سرکار واسطے اور دل یاد لئی بنایا ہے دل یاد لئی بنایا ہے غور کر فکر کر پتہ نہیں تو جناب ریسرچ کیتا ہے یا نہیں دل مومن دا ہوئے یا کافر دا کوئی زبانوں پڑھے یا نہ پڑھے پر دل جدا بھی دھک داوے جی موجودہ سائنس کہن دیئے کہ ادھے دھڑکن دی جڑی آواز ہے وہ آواز کیڑی ہے اللہ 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 دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان اور اکھیاں بنایاں سونے دے دیدار واسطے اکھیاں بنایاں سونے دے دیدار واسطے مدینہ پاک دا شہرے میرے نبی دے غلام بیٹھے ہوئے نے سنیو نا اوے سنگیو دیدار ہائے قربان جاما دنیا جوک در جوک جا رہی ہے مدینے جا رہی ہے مکے جا رہی ہے زیارت کریے دیدار کریے اللہ دا گھر ویکھیے نبی دا در ویکھیے
دیدار واسطے اکھاں اللہ دیتیاں نے، پر جڑا غریب مکے مدینے نہیں جا سکدا، سنیو نا میرے کریم نبی نے فرمایا جے توفیق کی آ جا، جے توفیق نہیں آ، مشرق رہنا میں، مغرب رہنا میں، شمال رہنا میں، جنوب رہنا میں، کیونکہ بیت اللہ دنیا دا سنٹر ہے، زمین دا درمیانہ سنٹر ہے، آ سکنے تے آ جا، حج بیت اللہ واسطے آ جا، نبی دے دردی زیارت واسطے آ جا، جے غریب نہیں آ سکدا پریشان نہ ہو، رحمت للعالمین نبی نے فرمایا ماں باپ دوویں یا دوواں وچوں ایک زندہ بھی نماز فجر تو بعد دن دے کسے لمحے انہاں دے چہرے دی خوشی نال زیارت کر لے، اللہ تینوں ایک مقبول حج دا ثواب دے وے۔ میلاد علی نبی جی گلہ دسیاں جنہ دے ماں باپ زندہ نے، دعا کرو اللہ انہاں نو اور زندگی دے وے، اوہ زیارت کیتی کر، خدمت کیتی کر، مامی یا باپی دو میں نے یا دوواں وچوں ایک موجود ہے، کوئی تفریق نہیں کیتی گئی۔ علماء لکھ دینے جڑا ماں دے پیر چم دے سمجھ لوے جنت دے دروازے دی نچلی چوکاٹ پیا چم دے، جڑا پیار نال پیو دی پیشانی تے متھے تے پیار دے کے چم دے، اوہ سمجھ لوے جنت دے دروازے دی اتلی چوکاٹ نو پیا چم دا۔ اتنا بڑا ثواب ہے، ماں جنت دا محلے، باپ دا دروازہ، کملی والے آ کوئی ماں باپ نو دو واری تکے، فرمایا دو حجاں دا ثواب، ترے واری تکے، فرمایا ترے حجاں دا، کملی والے آ کوئی دن وچ 100 واری اپنے والدین دا چہرہ تکے، فرمایا 100 حج دا ثواب دے وے گا۔ ہائے باپ مرے سر ننگا ہوئے، بھرا مرنے کنڈی خالی، ماما باجے محمد بخشا، اوہ کون کرے رکھوالی، بھائی بھائیاں دے قد دشمن ہوں دے، تے بھائی بھائیاں دیاں باواں، باپ سرے دا تاج محمد، تے ماواں ٹھڈیاں چھاواں، پر ٹر جاونے جد سجنے پیارے، اے وطنوں چکی مہارا، اجڑی حویلی نظری آوے، اوہ کنڈ دیتی جد یاراں، تو بیلی تے سب جگ بیلی، اوہ آنے بیلی بھی بیلی، پر سجنا باجے محمد بخشا، آج لگی پیا حویلی، فجر ویلے دیئے کالی کولے، نہ بول غماں دی بولی، اوہ نہ بس تیرے نہ بس میرے، اے لکھیاں پہ گیا جولی، چادر پھٹے تے لگے ترو پا، اوہ اندر پھٹے کی سیڑا، جگ رسے تے ہووے گزارا، پر سجنا باج کی جینا، پھر کیوں نہ کہہ دیاں، کیوں نہ کہہ دیاں، کیوں نہ کہہ دیاں، ہائے کہ سب سے اعلیٰ اولا
سب سے بالا آلہ بھی اپنے مولا کا پیارا میں عرض کیتے اللہ کل منگن واسطے آیا صدقہ رسول اللہ دا پہ منگ دیاں کون دیتا ہے دینے کو منہ چاہیے رسول اللہ نہ صدقہ مانگ رہے ہیں او دا صدقہ مانگ رہے ہیں جنہوں اللہ نے خزانے دیتے نے